بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج اتوار ہے۔ تہانوں پتہ ہے کہ رات نوں بارش ہیگی سی لاہور منڈی وچ، اور تے اج 5 تاریخ ہے تے انشاءاللہ لاہور منڈی چ آئے آں۔ لاہور منڈی بادامی باغ والی سب توں وڈی منڈی جیہڑی نا، اس منڈی چ آئے آں۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ اج چیزاں دا فیر ریٹ پچھنے آں کہ روزانہ دی بنیاد تے پچھی دا ہے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں اس ٹائم مہنگیاں ہو رہیاں نیں، کیہڑیاں کیہڑیاں چیزاں سستیاں ہو رہیاں نیں۔ اچھا، جتھے میں کھلا ہویا نا، پہلی گل تے کہ میرے دوسرے چینل تے گیا کرو، اسلم ولاگ، اسلم گرین لائف تے، ٹھیک ہے نا؟ اسلم گرین لائف تے گیا کرو، اوہدے تے وی جا کے لائک سبسکرائب کیتا کرو، اوتھے وی جا کے ویکھیا کرو بھئی کیہڑیاں کیہڑیاں چیزاں دی جیہڑا ہے نا، اوتھے ویڈیو آندی ہے۔ تے انشاءاللہ جس جگہ تے میں کھلا نا، اچھا، ایتھے ہوندا ہے تکڑا بندہ وی کھا سکدا ہے اور ماڑا وی کھا سکدا ہے، یعنی کہ جیہڑا کوئی سستا چیز کھان والا، اوہ سستی چیز وی لے سکدا ہے، جیہڑا کوئی کہندا کہ یار میں تاں چنگی چیز ستھری کھانی، اوہ وی لے سکدا ہے، کیونکہ ایتھے رلیاں ملیاں چیزاں پئیاں ہوندیاں نیں۔ کوشش کری دی روزانہ دی بنیاد تے ایتھے ویڈیو بنائی دی ہے کہ یار جیہڑا نا ایتھے وی لوگ بہت زیادہ اتھوں آندے نیں، کیونکہ ایہہ تھلے لوگ ایتھے کلو والے ویچدے نیں، اندر ذرا چلے جائیے تے اوتھے ہول سیل وچ ہوندا ہے۔ فیر اوہدی وجہ کہ سر گاچا کنے کنے دے؟ 1400 روپے دی اس ٹائم دھڑی۔ تے کالا کلو، ایہہ کالا کلو، ایہہ 700 روپے، تھوڑا جیہا ہولا ہے، ٹھیک ہے نا؟ جیہڑی چنگی دھڑی ہے، ایہہ تقریباً پئیاں نا 7، 9، 10 دھڑیاں پئیاں نیں۔ ایہہ 1400، 1400 روپے دیاں، لیکن جیہڑا کالا کلو، ایہہ تھوڑا جیہا ہولا ہے، ٹھیک ہے نا؟ کنے دا کلو ہے؟ 200 دا کلو، ٹھیک ہے نا؟ اگے انگور ہے، تہانوں پتہ کہ انگور کل وی گئے سی انگور والی سائیڈ، انگور بہت تیز ہے اس ٹائم۔ انگور اس ٹائم جیہڑا نا بہت تیز ہے۔ کیا بات ہے! میرے خیال نال ایہہ ساریاں پیٹیاں دا سرا کڈھ کے رکھیا ہے، ایویں گل ہے نا؟ علیحدہ چیز۔ سر، ایہہ کنے دی دھڑی ہے؟ 1700 روپے دی دھڑی۔ میرے خیال نال اوہناں نے چار پنج پیٹیاں کھولیاں نیں، اوہناں دے وچوں اک چگ چگ کے دانا، چگ چگ کے دانا نا، اوہناں نے اک دھڑی بنائی سپیشل کہ جیہڑا شوقین جیہڑے آئے نا، یعنی کہ کوئی گڈی توں آ کے لوے تے اوہنے ہی لینی، دوسرے بندے نہیں۔ بالکل حقیقت گل ہے، دوسرا بندہ۔ سر، میں اوہی کہہ رہیا جی۔ ہاں، نہیں، ماڑے بندے دا تاں نہیں وس دی گل، ٹھیک ہے۔ 400 دا کلو، 400۔ 400 دا کلو جی امب۔ پتہ نہیں اج اوہ کتھوں ماشاءاللہ لبھ لیا ہے۔ 400 دا کلو امب۔ لالا، آڑو کی ریٹ ہے؟ 300 روپے۔ آڑو ویکھو، تہاڈا دل خوش ہو جائے۔ 300 روپے کلو۔ ہیں؟ ٹھیک ہے، اگے آ گیا انگور۔ اج کی ریٹ ہے؟ اج 400۔ کل والا انگور جیہڑا نا، کل دا وی بہت مہنگا ہویا ہویا ہے۔ 400، کل وی میں اوتھے کھلا رہیا، 400 تاں اوتھے ہی پے رہیا سی، ٹھیک ہے نا؟ اگے تہانوں پتہ چٹا جیہڑا نا، چٹا اس ٹائم شروع ہو گیا۔ گاہک فیر وی نہیں مطمئن، گاہک نہیں مطمئن۔ ہاں۔ حالانکہ میں تہانوں دساں، یقین جانے، انسان دی جسمانی قوت واسطے آ ٹھیک ہے۔ ریٹ کل والا ہی ہے تے انار کل نالوں چنگا ہے۔ انار کل نالوں چنگا ہے۔ ریٹ اوہ 300 ہی ہے۔ ریٹ ویکھو جی، 300 ہی ہے۔ کل بھائی ہوراں دی ویڈیو ذرا بنے۔ ویکھ کے لوگ آئے نیں ساڈے سامنے تے اج وی ویڈیو ویکھ کے آ رہے نیں تے لجا رہے نیں۔ مال اوہناں نوں اک نمبر مل جائے، اوہناں نوں پریشانی کوئی۔ اچھا، جتھے میں اس ٹائم کھڑا نا، میں اگے وی عرض کر رہیا، ایتھے جس بندے نے سستا سودا کھانا، اوہ سستا وی آ کے خرید سکدا ہے۔ جس بندے نے ودھیا سودا کھانا، اوہ ودھیا وی خرید سکدا ہے۔ اوہ چٹا ہے۔ اج بدانہ وی لیاندا ہے۔ میں کہیا، سر، کی ریٹ، بدانے دا کی ریٹ ہے؟ بدانہ باہر تے 800 چل رہیا ہے تے ایتھے اسیں 400، 500 دے، 500 دا تے 400۔ دیکھو جی، بدانے the rate جیہڑا حقیقت ہے نا، جیہڑا باہر تاں چل رہیا، بھائی نے وی تھوڑا دسیا ہے، بھائی نے تھوڑا دسیا ہے۔ ایہہ بیج توں بغیر بدانہ جیہڑا ہے نا، باہر چلدا پیا 1000 روپے، 1000 توں 1100 تک، ٹھیک ہے نا؟ بھائی ہوراں نے ویسے تھوڑا ہی ریٹ دسیا ہے۔ جیہڑا بیج والا بدانہ ہے نا، اوہ 600 روپے توں اوہ چل رہیا ہے نا، ٹھیک ہے نا، باہر the rate جیہڑا ہے۔ لیکن بھائی ہوراں نے ریٹ، چلو اوہناں دی مرضی دی گل، اوہناں نوں کوئی وارے دی چیز پے گئی ہونی۔ باقی جیہڑا ایہدا باہر ریٹ اے نا، بیج توں بغیر بدانہ، اوہ 1000 روپیہ پکا ریٹ چلدا پیا۔ باقی جی ایہہ بھائی ہوری بیٹھے نیں، جتھے امرود نئیں وکدے، جتھے وڑدیاں سار لاہور منڈی گیٹ دے یعنی کھبے سائیڈ تے بیٹھے نیں۔ جے اگر تسی وڑو گے دوسرے ایدھوں سبزی آلی سائیڈ توں تے فیر سجے سائیڈ تے۔ ہاں، مین تے ٹاور آلی سائیڈ، بالکل ٹاور سامنے اوہناں دا کھڑا، ٹھیک اے نا، جتھے اوہ بیٹھے۔ باقی آؤ تسی ماشاءاللہ خریدو۔ میں کہیا سرکار تیرا وی ریٹ اوہی اے کہ تیرا کوئی گھٹ اے؟ اوہی 400 ای اے۔ اج جیہڑا اے نا انگور مہنگا ہو گیا اے، انار تیز اے، اوہدی وجہ توں جیہڑا اے نا دوسرا امرود اجے ایس ٹائم جیہڑا اے نا مہنگا اے امرود۔ امرود دا وی انشاءاللہ کوشش کرنے آں کہ امرود دی کنے کنے دی جا رہی اے۔ میں کہیا سر جی السلام علیکم، کنے دی اج جالی اے؟ ایہہ وی دس دیو کہ سر منڈی دا ایس ٹائم موجودہ ریٹ، اج اتوار اے، کی ریٹ چل رہیا، کنے کو دا کلو پے جاندا؟ چنگا جیہڑا نا، اوہ 2000 دا وکدا پیا۔ تے جیہڑا ہولا بھالا، اوہ 600 دا۔ یعنی جے اگر اوہ 2000 دا ہووے تے 200 نوں پے جائے گا؟ چنگا امرود آ۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا، بالکل ٹھیک ہو گیا۔ چنگا جیہا صاف اے۔ ٹھیک ہو گیا، ٹھیک اے۔ تے کیڑے توں بغیر۔ ٹھیک ہو گیا سر جی۔ کیڑے والا 500، 500-600۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ویکھو جی، جیہڑا کوئی تھوڑا جیہا ماڑا جیہا کیڑے آلا اے نا، اوہ تاں ہے تھوڑا سستا اے، اوہ تاں 600، 700، 800 دی جالی، 900 دی جالی۔ لیکن جیہڑا چنگا مال اے نا، چنگا مال مہنگا اے۔ چنگا مال بھائی صاحب ہوری کہہ رہے نیں کہ دو سودے مہنگے ہن۔ ہفتہ ہفتہ ویہلے گزر جاندا۔ اللہ خیر کرے یار، اللہ دی ذات کرم کرے، ایسے ہونا نئیں چاہیدا، اللہ خیر کرے۔ دیکھو جی، جو حساب کتاب ہے، اوہ اسی تہانوں دس رہے ہاں کہ ایہدے وچ ماڑا وی ہے، ایہدے وچ چنگا وی ہے۔ یعنی کہ تسی کہو نا کہ یار نئیں بھئی، منڈی تاں بہت مہنگی، نئیں، منڈی سستے دی کھان آلا وی ہے سودا اور مہنگیاں دے وی کھان آلا سودا ہے۔ ایہہ نئیں کہنا کہ یار منڈی جیہڑا نا بھئی ایہہ تاں بہت مہنگی ہیگی اے، نئیں، منڈی سستیاں دے کھان آلی وی ہے اور مہنگیاں دے وی کھان آلی ہے۔ سستا ہے دوسرا کیلا، کیلا 70 وی، 60 وی، 70 وی، 80 وی، 100 وی، اوہ تہاڈی اپنی مرضی ہے کہ کنا تک تسی کھا سکدے، جنی تہاڈی جیب اجازت دے سکدی نا، اونا تک تسی چیز خرید سکدے نیں۔ کیونکہ ایہہ منڈی ہے، منڈی دا ایہہ نئیں ہے تسی کہو کہ نئیں یار ایہہ تاں ہر چیز مہنگی ہے، نئیں۔ منڈی سستی دے رہے آں نا، 150 روپے کلو دے رہے آں، ایڈا موٹا انار دانے والا، 600 دی دھڑی پائی اے۔ میں کہیا کیسا اج بازار جا رہے؟ چار آنے ٹھیک ہے۔ کی رات نوں بارش آئی تاں واسطے؟ اتوار تاں ویسے تیز ہوندا ہے نا، اتوار تیز۔ اج موسمی دا 48، 48 دانے کلو سی، 450۔ فیر تاں کوئی تیز نئیں ہیگا۔ 50 روپے دا فرق، بڑا فرق ہے۔ اگے نالوں 400 دا ویچ، اج 450 دا ویچ۔ تے 60 دانا؟ 60 دانا وچ 400 دا، 400 روپے۔ نئیں، 48 60 اکو ریٹ تے ہی؟ اچھا، ایہہ منڈی ہے۔ تے شکری؟ شکری نئیں رہیا ساڈے کول۔ تے گریپ فروٹ؟ 470 روپے دا سارا دانا۔ اج مال گھٹ نئیں ہے سر؟ مال گھٹ ہے اج۔ اج مال گھٹ ہے۔ اج تیزی ہے۔ اوہ۔ سبحان اللہ۔ اللہ، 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 اللہ۔ انگور دا سستا بہت ہو گیا بھائی جان۔ تینوں کی ہے؟ تینوں کی ہے؟ اللہ کا جوڑا، جوڑا ہے۔ جوڑا۔ جوڑا۔ 35، 3500۔ ایہہ گل سر جی ویکھو، اک لین والا کوئی دو لین والا۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ چل، 2 منٹاں چ۔ اللہ، اللہ، اللہ۔ بہت مہربانی بابا جی۔ 3350، 3350۔ ادھروں بولی نہیں سمجھ آندی فیر۔ چل ہن بول۔ اوئے سبحان اللہ، سبحان اللہ۔ 4000۔ اے 3 50، 31، 32.5، 32، 32.5، 32.5، 33، 3300، 3300۔ میں تربوز بیچ رہا ہوں لوگوں کے لیے، جن کو گرمی ہے، یرقان ہے، جن کے اندر اندر سائیڈ افیکٹ ہے، ان کے لیے میں تربوز لے کے آیا ہوں، وہ تربوز کھائیں اور اپنی جان بچائیں۔ او پچھے بابا بیٹھا ہے۔ ٹھیک ہے، یہ تربوز جو ہے جگر معدے کے لیے سونا ہے انسان کے لیے۔ میں کہیا ایہہ دانا کنے کنے دا؟ یہ پلاؤ، یہ شوارما برگر۔ اوہ تاں کھاؤ ہی نا، ایہہ تاں گل تیری حقیقت۔ نہ، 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 میں نہیں کھاندا۔ یار، ہن توں میرے کول قسم چکاونی اے اس گل دی۔ گل کر، جے نہ میں کھاندا ہوواں۔ نہ، میرے 1 منٹ، گل تاں سن نا۔ میں چیز دی قسم چکنا کہ میں گوشت بہت ہی شاذ و نادر کھانا۔ نہ۔ اچھا، توں مینوں ایہہ دس بھئی کنے دے؟ یہ 800 کا ہے۔ اس کا وزن 12 کلو سے اوپر ہے۔ ویکھو جی، جیہڑا سانوں ایتھے ریٹ the پتہ لگا ہے نا، یعنی کہ ایہہ جینوئن ریٹ ہے، کیونکہ ایہہ سمجھ لو کہ منڈی دے اس ٹائم جیہڑے نا کنگ ہن ویچن دے معاملے چ، جنہاں سب توں زیادہ مال جیہڑا ویچدے نا، اوہناں کول جیہڑا ریٹ نکلدا ہے نا، اوہ اصل ریٹ ہوندا ہے۔ 550، 550 جیہڑا نا 48 60 دا جیہڑا نا اس ٹائم جیہڑا نا ریٹ چنگی موسمی دا اوہ ریٹ اس ٹائم جا رہیا۔ کیونکہ شکری آ ہی گھٹ رہی ہے ویسے ہی۔ تے دوسرا جیہڑا ہیگا مٹھا، مٹھے دا وی اسی تہانوں ریٹ پچھ کے دس دتا سی کہ مٹھے دا کی ریٹ ہے۔ اوہ وی انشاءاللہ تہانوں اسی ایتھے ہی دس دتا کہ ایہہ مٹھے دا وی ریٹ ہے چلدا، کیونکہ خود جدوں بولدے نا، فیر اوہ اسی اوہناں دے منہ سننا چاہنے کہ اس ٹائم سر کیہڑی کیہڑی چیز دا جیہڑا نا اس ٹائم ریٹ جیہڑا نا، جیہڑا جینوئن ریٹ چل رہیا نا، اوہ سانوں دسو۔ کڈی کڈی موسمی ہے، تہاڈا دل خوش ہو جائے۔ اچھا، ایہدے وچ شکری وی ہوندا ہے، موسمی وی ہوندا ہے۔ ایہہ ہن پورا گریپ فروٹ جڈے جیہڑا ہے نا، اک سائیڈ تے گریپ پیا ہے، اک سائیڈ تے موسمی پیا ہے، ٹھیک ہے نا؟ لیکن ایندا ریٹ تسی پچھ کے ویکھ لو کہ ریٹ کی برابر دے، اکو اکو جیہڑے۔ سر، ایندا پچھیا نہیں، ریٹ نہیں پچھیا ایندا۔ کنا ہے؟ 36 دانا ہے ایہہ، 36 دانا ہے۔ اچھا، روٹی کھان دے۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے بھائی، اوہ روٹی کھان دے۔ جنہاں دا 36 دانا مال ہے نا، اوہ ذرا روٹی کھان دے، تاں واسطے جیہڑا نا ریٹ نہیں سانوں۔ باقی ریٹ ایہو ہی جیہڑا 550، 500، 550، 500 ایتھے ریٹ چل رہیا۔ تے اگے انشاءاللہ میں کہیا جی۔ سر جی، کیہڑیاں سوچاں چ پے گئے جی؟ سر، کیہڑیاں سوچاں چ؟ میں کہیا سر جی، ایہہ مال کیندا، بڑی وڈی موسمی ہے۔ 36 دانا کن؟ تساں والے واسطے گفٹ آیا۔ تہاڈا ہی ہے؟ اپنا۔ کی ریٹ کی اوہدا، ریٹ کی سر؟ ریٹ the بولی 450، 500 دا۔ وڈا سائز ہے، اک دانا پیندا گلاس فل۔ سر، یا دو لا لو۔ نہ، نہ، ایہہ تے بالٹی بھری۔ بالٹی بھری جائے۔ یار، ساریاں دوستاں نوں پیغام ہے بھائی ہوراں واسطے، ٹھیک ہے نا؟ اوہ مال آن لائن دیندے نیں، آن لائن اس طریقے دیندے، یعنی کہ مفت آن لائن، پیسے نہیں آن لائن دے دیندے، آپ پہنچاندے نیں، خاص کر جوس والیاں واسطے۔ اگے وی تہانوں دسیا، ہاں، فری تہاڈے گھر پہنچان گے، ٹھیک ہے نا؟ ایہہ وی خاص کر اوہناں واسطے، جوس والیاں واسطے۔ میں کہنا 36 دانے دا مال ہی ایڈا ایڈا وڈا ہے کہ دو دانے پیندے نیں سارے ٹوٹل۔ اک تاں اچھا، کدی ایہناں کول جوس وی جا کے پیتا جے؟ صحیح گل کریا۔ چلو ٹھیک ہو گیا۔ بہت وڈی وڈی موسمی، بڑی وڈی وڈی موسمی آئی۔ سپیشل موسمی کدھروں آئی ہے؟ میں کہیا سر جی، اج تاں سپیشل ہی کدھروں باہر لیاندی جے۔ کاجو صاحب سپیشل ہے کوئی، کاجو صاحب دا باغ؟ آ بندے دی کاپی منہ تے لاہ دے یار۔ شرم لاہ دے یار، شرم لاہ دے۔ لاہ دے شرم۔ بھائی، کچھ نہیں ہوندا، بھائی نے لا لیو۔ جوان ہے یار، مرد آدمی۔ نہیں، نہیں۔ باقی ویکھو نا، اجے وی گند جیہڑا نا، گند بہت پیا، تاں واسطے لوک جیہڑے نا اجے تھلے نہیں اتار رہے۔ کوشش کردے جائی دا کہ کس جیہڑا نا چنگے توں چنگا مال ہووے، اوندا ریٹ we, جیہڑا ہولا مال ہوندا، اوندا۔ اصل جیہڑے کنگ ہن نا ویچن والے، اوہناں کول جدوں اسی جاندے آں نا، فیر سانوں پتہ لگدا اے کہ ایہہ وڈے پھڑیے نیں، ایہناں کولوں سانوں پتہ لگے گا بھئی ایہہ کی ریٹ ویچدے پئے۔ انشاءاللہ جیہدے کول ہن اسی جاواں گے نا، تہانوں پورا پتہ لگ جائے گا کہ اصل ریٹ کی اج منڈی دا جا رہیا اے۔ بس اک ادھے بندے کولوں سانوں پتہ لگ جاندا کہ ایس ٹائم جیہڑا ریٹ اے نا، ایہہ ریٹ جا رہیا اے۔ ٹھیک اے۔ بھائی صاحب، السلام علیکم۔ سر کی، میں کہیا سر جی، گریٹ the کی ریٹ اے اج؟ 520 روپے۔ تے مٹھا 80 دانہ؟ مٹھا 80 دانہ 600 روپے دا وک رہیا، 48 دانہ 700۔ تے سر شکری دا سانوں 48 تے 60 the rate this دیو موسمی دا۔ موسمی 48، 60، 5 توں 5.5۔ ٹھیک ہو گئی جی، ٹھیک ہو گئی۔ ویکھو جی، جیہڑا سانوں ایتھے ریٹ the پتہ لگا اے نا، یعنی کہ ایہہ جینوئن ریٹ اے، کیونکہ ایہہ سمجھ لو کہ منڈی دے ایس ٹائم جیہڑے نا کنگ ہن ویچن دے معاملے چ، جنہاں سب توں زیادہ مال جیہڑا ویچدے نیں نا، اوہناں کول جیہڑا ریٹ نکلدا اے نا، اوہ اصل ریٹ ہوندا اے۔ 550 جیہڑا نا 48، 60 دا جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا ریٹ چنگی موسمی دا اوہ ریٹ ایس ٹائم جا رہیا، کیونکہ شکری آ ہی گھٹ رہی اے ویسے۔ تے دوسرا جیہڑا ہیگا مٹھا، مٹھے دا وی اسی تہانوں ریٹ پچھ کے دس دتا سی کہ مٹھے دا کی ریٹ اے۔ اوہ وی انشاءاللہ تہانوں اسی ایتھے ہی دس دتا کہ ایہہ مٹھے دا وی ریٹ اے چل رہیا، کیونکہ خود جدوں بولدے نیں نا، فیر اوہ اسی اوہناں دے مونہوں سننا چاہنے کہ ایس ٹائم سر کیہڑی کیہڑی چیز دا جیہڑا نا ایس ٹائم ریٹ جیہڑا نا، جیہڑا جینوئن ریٹ چل رہیا نا، اوہ سانوں دسو۔ ساڈی کوشش ہوندی کہ ہر بندے تک اوہی ریٹ پہنچے کہ جیہڑا چنگا ستھرا ریٹ، صحیح مال the rate ہووے۔ ساڈا کوشش ہوندی اوہی ریٹ پہنچان دی۔ دسو سر، دسو کی ریٹ اے؟ ٹھیک اے نا، ویکھو نا موسمی ویکھو، کڈی کڈی موسمی اے، تہاڈا دل خوش ہو جائے۔ اچھا، ایہدے وچ شکری وی ہوندا اے، موسمی وی ہوندا اے۔ ایہہ ہن پورا گریپ فروٹ جیہڑا نا، اک سائیڈ تے گریپ پیا اے، اک سائیڈ تے موسمی پیا اے۔ ٹھیک اے نا، لیکن ایہدا ریٹ تسی پچھ کے ویکھ لو کہ ریٹ کی برابر دے، اکو اکو جیہڑے۔ سر، ایہدا پچھیا نہیں، ریٹ نہیں پچھیا ایہدا۔ کنا اے؟ 36 دانہ اے۔ ایہہ 36 دانہ اے۔ ایہو جیہڑا 550، 500، 550، 500 ایتھے ریٹ چل رہیا۔ تے اگے انشاءاللہ میں کہیا